وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله والصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وصحابك يا سيدي رحمة الله. نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا قال الحیاء والعی شعبتان من الایمان والبیان شعبتان من النفاق رواہ الترمذی. حضرت ابو امامہ فرماتے ہیں کہ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ حیا اور خاموشی ایمان دیاں دو شاخاں نے. حیا اور خاموشی ایمان دیاں دو شاخاں نے. فحش گوئی زیادہ بولنا منافقت دیاں دو شاخاں نے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا حیا اور خاموشی وڈیاں دا حیا کرنا، قرآن پاک دا ادب کرنا، آقا علیہ الصلوۃ والسلام دا ادب کرنا، حضور دی ازواج دا ادب کرنا، حضور دی اہل بیت دا ادب و احترام کرنا، انہاں دا حیا کرنا. فرمایا ایک ایمان دیاں دو شاخاں نے، حیا کرنا اور خاموش رہنا. یعنی ضرورت کے مطابق بولنا، اس طرح فاش کوئی جو منہ چوایا کٹی گیا اس طرح نہیں، کیونکہ جو لفظ تواڈے منہ دے اندر نے نا او تواڈے محتاج نے، جتوں تک تواڈے اندر نے او تواڈے محتاج نے، تواڈے اوتے کسی قسم دا کوئی مواخذہ نہیں ہے. ہاں جدو تسی او بول دیتے زبان تو باہر کر دیتے پھر انہوں نے فرشتیاں نے لکھ لیا ہے، پھر تسی انہاں لفظاں دے محتاج ہو کہ اسی زبان تو کی بولے ہے. پیارے دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اور فرمایا منافقت دیاں دو شاخاں فحش گوئی، بریاں بریاں گلاں، بھڑیاں بھڑیاں صحبتاں، بھڑے بھڑے گندے گندے لوگوں کو مشورے دینا. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام اور واہیات بولتے رہنا پتہ نہ چلنا کہ گفتگو کرنی ہے کہ گفتگو نہیں کرنی، جو منہ چوایا بولی گیا اگرچہ وہ حیات عین مطابق کی یا حیات خلاف ہے، اس چیز دی بغیر پرواہ کیتے بولی گیا. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام ایک اور حدیث مبارکہ دے اندر آندے حضرت ابو سعید الخشنی رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ تواڈے وچوں مینوں سب تو پیارا اور قیامت دے دن میرے سب تو قریب تواڈے وچوں وہ ہوے گا جس دا دنیا دے اندر اخلاق اچھا ہوے. نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ تساں ساریاں دے وچوں مینوں سب تو زیادہ پیارا اور قیامت دے دن میرے قریب وہ بندہ ہوے گا جس دا دنیا دے اندر اخلاق چنگا ہوے گا، اس دا بول چال چنگا ہوے گا. اور میں تواڈے وچوں میرے تو سب تو زیادہ ناپسندیدہ اور میرے تو زیادہ دور برے اخلاق والا ہوے گا، جو زیادہ بولن والا ہوے گا، منہ پھٹ فراخ گو اور متکبر ہوے گا، تکبر کرن والا ہوے گا. حضور نے ارشاد فرمایا دنیا وچ بھی دور اور قیامت دے دن میرے کو چوکھا دور ہوگا. لہذا نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام دنیا چند دن دی ہے، کوئی پتہ نہیں کہ کنی دیر ساڑی سانس چلنی ہے، کنی دیر اسی دنیا دے اندر رہنا ہے. لہذا انسان کو ایسی اعمال کرنے چاہیے نے جڑا جنت دا سبب بنے نہ کہ دوزخ دا. دعائے خالق کائنات مالک ارض السماوات تانوں مینوں اسی سارے عمل کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین.